الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مقدسہ وچ درود و سلام پیش کرنے تو بعد الحمدللہ شعبان المعظم دا مہینہ طلوع ہو چکے ہیں اور تاریخی انداز دنال نواسہ رسول جگر گوشہ بطول دل بندے علی المرتضیٰ برادر حسن مجتبہ حضرت سیدنا امام حسین علیہ السلام دی ولادت دا یوم ہے تو میرا آج دل کردہ ہے کہ پیدائش تو لے کے شہادت تک امام حسین کلے حسین دا ذکر کیتا جائے اور دسیا جائے کہ کون حسین خالق ارض و سماوات نے ارشاد فرمایا قل محبوب تسی لب کھولو اور حکم فرما دیو کہ لا اسألکم علیہ اجرا میں کوئی تواڈے کولو اجرت نہیں مانگدا اجرت میں تواڈے کولو طلب نہیں کردا ہر نبی نو حکم افجیے ہویا ہر نبی نے آکھے کہ لا اسألکم علیہ اجرا الا علی اللہ اسی اجر مانگنے اللہ کو بولو بولو حضرت آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک ہر نبی نے آکھیا کہ اسی اجر اللہ کو لو مانگنے ہیں لیکن محبوب نو اللہ فرما رہا محبوب تسی اجر امت کو لو مانگو تسی اجر امت کو لو مانگو یا اللہ قادہ اجر مانگا نبی تو بنایا ہے اجر میں امت کو لو مانگا محبوبہ میں ہی دسنا چاہنا کہ امت نو آکھو میں تو انو کفر چکڑ کے اسلام چلے آندھا نفاق چکڑ کے اشاق چلے آندھا بے ایمانہ چکڑ کے ایمان میں چلے آندھا تے میں اس دا اجر تو اڈے کلو نہیں مانگنا کہ اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى جڑے میرے قریبی نہیں انہاں نال پیار کرے آجے پیار صحابہ نے سمجھیا شاید محبوب پتہ نہیں کوئی مال منگے گا یا کوئی دولت منگے گا تو سارے انو حضور نے فرمایا کہ اے صحابہ میں تو اڈے کو لو اجر صرف ہی مانگنا ہے کہ تسی میری نسل نال میری اولاد نال پیار کرنا ہون میں تو دساں گا کہ پیار کرنے والے کیڑے کیڑے لوگ سان جنہاں نے حضور دی اہل بیت اطہار حضور دی نسل نال اور اصل نال جنہاں نے پیار کیتا فرمایا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى حضرت ام فضل رضی اللہ تعالی عنہا اے حضرت عباس دی بیوی نے تے حضرت عباس کریم آقا دے سکے چاچے نے بات نو سن دیا جانا آپ فرما دیا نے کہ میں رات نو لیٹی تے میں بڑی دردناک خواب ویکھی خواب کی ویکھی کہ حضور دے ایک وجود دا حصہ ایک وجود دا حصہ میری چولی وچ کٹ کے پیا ہویا ہے
میں ڈردی ڈردی اٹھی صبح حضور کل گئی تے عرض کیتی آقا کیڑے منہ نال گل کراں لبا چو گل نہیں نکل دی حضور فرمایا چاچی سنا تے صحیح کی ویکھیا ہے عرض کیتی آقا ایک وجود دا ٹکڑا تہاڈا میری چولی وچ پے ہے میرے مصطفیٰ لبا چو مسکرا کے فرمایا چاچی مبارک ہوئے وے سونیا قادی فرمایا میری بیٹی نو اللہ فاطمہ نو پتر عطا فرمائے گا اور تیری چولی وچ کھیڑیا کرے گا ثابت ہو گیا کہ اجے حسین پیدا نہیں ہویا بولو بولو اجے حسین پیدا نہیں ہویا کون حسین کون حسین اجے حسین پیدا نہیں ہویا تے خبر پہ مل دی ہے چچی اماں میں تینو مبارک دینا نبی ہو کے تیرا رسول ہو کے تیرا پیغمبر ہو کے میں مبارک دے رہا ماں اللہ کریم میری بیٹی زہرہ نو پتر عطا فرمائے گا وہ تیری جھولی وچ کھیڑیا کرے گا کون حسین اجے پیدا بھی نہیں ہویا خبراں پہلے ہی ملن لگ دوسری بات میرے دوستو ذرا توجہ کرنا امام حسین جدو ماں دی چھولی وچ آ گئے کون حسین ماں دی چھولی وچ آ گئے اللہ کریم نے فرمایا جبریل اُراں مولا کی گلے فرمایا کر بطول دائے نسل رسول دیے پتر علی دائے جاؤ جا کے میرے والو محمد نو حسین دی ولادت دی مبارک دے کے جبریل امین کہندے نے اللہ دے حکم نال میں سدرہ چھڑی تے مدینے دی گلی وچ آیا بولو مدینے دی گلی وچ آیا ایک اور گل دستے ہیں مدینے دی گلی کی ہے ایک دن جناب جبریل بغیر پچھے پچھائے تو مسجد نبوی دے تھم نال لگا ہویا ہے میری سرکار نے ویکھ کے فرمایا تعال یا جبریل جبریل اگے آ جا عرض کی آقا وہی نہیں آئی نہ کوئی پیغام لے کے آیا فرمایا آیا کدھر ہیں سونیا سدرہ تے دل نہیں لگا محمد دی گلی وچ آ گیا صلی اللہ محمد دی گلی وچ آ گیا نہ جنت نہ جنت کی کلیوں میں دیکھا نہ جنت نہ جنت کی مزہ جو مدینے کی گلیوں میں دیکھا مزہ جو مدینے کی گلیاں جبریل علیہ السلام کہندے نے جدو میں مدینے دی دھرتی وچ آیا مینوں رون دی آواز آئی میں فوراً خیال کرنا برادری میری ہے ایک بندہ نہیں روندہ پیا فرشتہ پیا روندہ ہے جبریل کہندے نے میں اگاں ہویا ویکھیا تے وہ منہ دے بال ڈگا ہویا ہے میں دی کنڈ تے ہاتھ رکھ کے پوچھیا بعد نے لکھیا پہلے آسمان دا فرشتہ قاری صاحب بعد نے لکھیا تیسرے آسمان دا فرشتہ او زمین تے منہ دے بال ڈگا ہویا ہے جبریل نے دی کنڈ تے ہاتھ رکھ کے فرمایا تو کتھے اگو شاگرد بھی بڑا سیانا نکلیا کہنے لگا استاد جی تسی کتھے شاگرد بھی بڑا سیانا نکلیا کہنے لگا استاد جی تسی کتھے آپ نے فرمایا گل لے وے میں آج اللہ نے بھیجیا ہے گھر بطول دے پتر علی دے نسل رسول دیئے
حسین پیدا ہویا ہے ماں دی چولی وچ آیا میں اج محمد نو مبارک دین چلیا وا او فرشتہ کہندا استاد جی مینوں وی نال لے چلو عام گھراں وچ پتر ہون تے رتاں ہی کچھ ہور ہوندیاں نے اے تے محمد دا دوتر ہے مینوں وی نال لے چلو تسی مبارک دے لیا جے میری سفارش کر لیا جے پانی دے بیٹھے میرے واللہ مبارک دے لیا جے تسی مبارک دے دینا میری سفارش کر دینا مادا غلبہ سر و ماتگا جدہ مصطفیٰ دی نظر اٹھی میری سرکار فرمایا جبریل اگے کل آیا انہیں اج دو کیوں آئے ہو سونیا میں مبارک دین آیا اے اللہ دے عذاب وچ آ گیا ہے تے فرشتے نو سٹ دیتا گیا اے دے پر جل گئے نے اے دی پرواز مک گئی ہے اے مدینے دے شہر وچ آ ڈگ گئے سونیا اے دی سفارش کرنا وا دعا کرو میرے والوں مبارک قبول کر لو سنو عاشقو کون حسین میری سرکار راوی لکھ دے حسین حسین نبی دی چولی وچ موجود سن آپ نے ہنس کے فرمایا جبریل اس فرشتے نو آخ میرے حسین دے پیران الوجود رگڑے سارے کہو سبحان اللہ ڈٹ کے کہو سبحان اللہ حسین ابن علی کی شان رفت کوئی کیا جانے حسین ابن علی کی شان رفعت کوئی کیا جانے حسن جانے علی جانے نبی جانے یا خدا جانے کون حسین آپ نے فرمایا انہوں آنکھو پیران دے نال رگڑے عاشقو میں ایک گل عرض کرنا چاہنا جے دو ترے دے پیران دیئے شانے پھر جڑے نانے دے پیران وچ پے ہوئے نے ابو بکر دا کی مقام عمر دا کی مقام میرے پیرے باہو وجد وچ آئے آپ فرماندے نے جے تو چاہویں دت رب دی مل مرشد دیاں تلیاں مرشد نظر کرم دی کرسی کھڑ ویسن دل دیاں کلیاں کلیاں تھی ایک لالا ہو سی گل نازک گل پھلیاں مارے ویو جاسن میرا کامل باہو جنہ سنگ کیتا دو ولیاں ہوئے درو حسین دے پیر تے وجود نل فرشتے دا وجود ٹچ ہویا اللہ نے پرواز دیتی جتھے ہے سی اتھے ہی پہنچ گیا 7 سال کنے اچھ بولو 7 سال تے 7 مہینے تے 7 دن نبی کریم علیہ السلام دی چولی وچ حسین کھیلیا حسین کون حسین امام حسن دا بھی بچپن ہے
امام حسین دا بھی بچپن ہے جی تے تساں ویکھیا ہوئے گا کہ جڑے بچے گھراں چوں نکل جاندے نے انہاں دے پیراں 'چ تیزی بڑی آندی ہے پتہ نہیں لگدا کدھر نوں ٹر گئے نے امام علی مقام علیہ السلام گھروں نکلے تے خرمے دے باغ وچ گئے اتھے سالیہ یہودی آیا تے انہیں ویکھیا کہ ایڈی سونی شکل باغ جگ مگ پیا کردا ہے اور یقین جانو قاری صاحب میں ایک روایت انج بھی ویکھیا کہ حسین ابن علی اگر نیری رات وچ بھی بیٹھ جاندا سی تے حسن انہا سی کہ کمرہ جگ مگ کردا سی حسین دے چہرے یہ جمال حسین ہے جی جمال حسین دی ایک کفیت ہے پھر جمال مصطفیٰ دی کیسی کفیت ہے ہاں تے حضرت امام علی مقام فرماندن میں ٹردا میں خرمے دے باغ وچ نکل گیا جڑے ویلے باغ وچ نکل گیا امام حسن فرماندے نے میں اچانک گھر آیا میری اماں جڑی ہے دروازے دی اوٹ وچ کھڑی ہوئی ہے میں عرض کی ماں جی مینوں دسو خیر یہ دروازے تے کیوں آئے ہو فرمایا بیٹا 17واں چکر وڈے ویلے دا تیرا ویر حسین نہیں پیا لبدا پتہ نہیں کون چک کے لے گیا ہے ایک یہ بھی گل دوجی یہ بھی گل سن لو ایک دن حضور فرماندے نے میں فاطمہ والا آیا فاطمہ روندی ہے پچھیا تیئے کی ہویا عرض کیتی ابا جی حسین نو کو چک کے لے گیا ہے نبی نے فرمایا بیٹی ٹھہر جا میں لب کے لے ہونا وہاں حضور انج نکلے تے ویکھیا حسین درخت دے تھلے لیٹے پہنے تے فرشتے پکھا چل دے پہنے فرشتے پکھا چل دے پہنے حضور نے ملائکہ والمسکرا کے فرمایا توانو کی ہو گیا ہے عرض کیتی سونیا حسین بننے نکلا سونا لگا سونیا تیرا نواسا سونا لگا ہے اسی انو چک کے لے آیا ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی پر بے حد انداز حسین سارے لفظ حسین ڈٹ کے ہر شے کوئی نہ کوئی حد ہوندی پر بے حد انداز اچھی بولو حسین ساری دنیا دا ساری دنیا دا ناد محمد دے پر محمد دا ناز حسین ساری دنیا دا ساری دنیا دا ناز سارے کو یار سبحان اللہ حسین دا ذکر ہے ساری دنیا دا ناز محمد تے پر محمد دا ناز اچھی بولو محمد دا ناز سانو دسیا رسول دے سجدے نے میرا اصل تے ناز حسین سانو دسیا رسول دے سجدے نے میرا اصل تے ناز حسین امام حسن فرماندے نے میں عرض کیتی اماں جی تسی بیٹھو میں جا کے ویر نو لے آونا شالا نہ وچھڑن ویر کسے دے شالا نہ وچھڑن
ویر کسے دے تے نہ ہون نوانیاں پینا شالا نہ وچڑن ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا جس پھین دا ویر نہ ہووے اس کی دنیا تو لینا امام علی مقام دے بھائی امام حسن فرماندے نے میں باغ جا کے واد ماری میرا ویر جدو آفجی پراوان دی شان قاری شفیق صاحب جدو پراوان دا مقام بیان کر دیا میاں صاحب نے فرمایا ویر ویران دیئے ویر ویران دے دشمن ہندے تے ویر ویران دیا باوان ویر ویران دے دشمن ہندے ویر ویران دیا باوان پراوان دے دشمن پراوان دیا باوان تے باپ سردہ تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں زارانو کدوں چین آوے سیدانو کدوں چین آوے میرا پتر وچھڑ گیا ہے میرا پتر کھروں نکل گیا ہے امام حسن فرماندے نے میں ماں دے کول آیا آکھے اماں کھلو جا میں ویر حسین نو لے کے آنا اللہ والے او گل ذرا دھیان نال سنو حسن نے جا کے آواز دیتی حسین ویر اماں اڈیک دیا پئی حسین ویر اماں اڈیک دیا پئی حسین ہوئے تے بولے امام حسین فرماندے نے میں سجے گیا آواں میں کھبے گیا آواں دیکھیا ایک ہرنی ٹری آؤں دیئے میں بڑے رام نہ کہنا نہیں ہرنی ہے سارا جگ میرے نانے نو جان دے تو مینو دستے سہی میرا ویر حسین کتے وے مینو دستے سہی میرا ویر حسین کتے وے ہرنی نے قاری صاحب آسمان والمو کیتا عرض کیتی ربا تیرے نبی دے دوترے نے واد ماری ہے بولن دی طاقت دے دے بے ادب کی جانا ایسا اور ادب دی گئے ادباں تھی وانجے ہوں جڑے مڈ قدیم دے کھیڑے آئی کدی نہ تھیندے رانجے ہوں جڑے مٹی دے پھانڈے آئی کدی نہ تھیندے کانجے ہوں جنا عشق حضور نہیں منگیا میرا کامل باہوں گئے دوی جہانی وانجے ہوں امام حسن علیہ السلام فرماندے نے میں اٹھنی ہرنی نو پچھیا نی ہرنیے تو میرا ویر کدرے بیکھیا ہے ہرنی بول کے کہہ دیا ابن رسول سالیا یہودی چک کے لے گئے دیکھو جدو حسین نو بیٹھے ہیں ویکھے آب جی سالیا سر تے کھلوتا حسین شہادت دی انگل نہ زمین تے لیکاں پہ مار دینے بچہ اپنی مستی وچ بیٹھا ہویا ہے جدو انجا کھچکی سالیا دا دل لٹیا گیا کہن لگا چک لے آواز آئی علی دا پتری چک لے آواز آئی زارا دا لالی عشق کہن لگا
چک لے جڑی ہوئے گی ویکھی جائے گی چک لے عشق کہن لگا چک لے کوئی گل نہیں چک لے عشق کہن لگا اے ہو جا سونا کچی جی کلی وچ ٹر گیا جی جی برکتاں آ جان گیاں رحمتاں آ جان گیاں کون حسین سالیہ کہندہ میں چک کے لے گیا سونی خدمت کی تھی پچھلی کوٹلی اچ رکھیا ہرنی کہندی ہے وے سونیا او سالیہ یہودی دے کاری انہیں پچھلے کمرے وچ لکا کے رکھیا ہوئے اگو امام حسن فرماندے نے منو تے سالے دے کردہ نہیں پتا ہرنی کہندی ہے میں ہے تے جانوراں پر محمد دے لالا دی نوکراں میں تھوڑے اگے اگے جانیاں تھکے تو نہیں دوستو ڈٹ کے بولا ذرا ہرنی اگے اگے ٹر گئی سالیہ یہودی دا کر امام حسن نے دستک دیتی سالیہ بنے آیا اندر بھی چن بننے بھی چن سالیہ کہندہ ربا تیرا شکر ہے ایک نو چک کے لے آیا دو جایا پہ آ گیا ایک نو چک کے لے آیا وہاں دو جایا پہ آ گیا ہے آپ پوچھ دینے میں نو دس میرا ویر تیرے کولے جے ہے ہی تے جلدی جلدی دے دے اگر میری اماں نے ہاتھ چک دیتے قیامت تک یہودی کوئی نہیں رہنا جڑے ویلے عشق نو پتہ لگا حسن جلال چاہ گیا ہے طبیعت تھلے لے اونلی پوچھ دے تو آڈا نا کی ہے نا جدو جناب پتہ لگا عشق نو حسن جلال وچ آگئے کہندہ جی تو اڈا نا کیے آپ نے فرمایا نا نو چھڑ میں ویر پیا پوچھنا آپ نے فرمایا میرا نا حسن ہے اچھا حضور توڑی اممہ دا نا کیے ایک میری نا ماں دا نا فاطمہ تو زارا سلام اللہ علیہ پوچھیا تیرے ابے دا کی نا ہے امام حسن فرماندے نے تو شجرہ پوچھن لگ پیئے میں تینو ویر پیا پوچھنا وہاں عرض کی تلاج پالا دسو توڑے ابے دا کی نا ہے آپ نے فرمایا میرے ابے دا نا علی حیدر صفدر ہے اچھا ہون دسو توڑے نانے دا کی نا ہے اگو جناب حسن فرماندے نے امام القبلتین وسیلتنا فی الدارین صاحب قاب قوسین جدو امام حسن نے آکھیا میں اس نانے دا دو تراواں سالیہ ہاتھ بن کے کہندہ سونیا منو کلمہ پڑھا سونیا منو کلمہ پڑھا ہن سالیہ نے کلمہ پڑھ لیا کہنے لگا کلی تیری جلی تیری گھر تیرا ہن تے پردہ کوئی نہیں اگے کلا حسین جدو حسن نال کھلوتا محمد دی صورت نظر آ گئی تے کہندہ کہ یہ دیو مبارک بادنی آج میرا سنایا دیو مبارک باد نے آج میرا سنایا دیو مبارک باد نے آج میرا سنایا دیو مبارک باد نے آج میرا سنایا میں اجڑی ہوئی آبا نی اج میرا سونا
ਜਿਵੇਂ ਦੋਵੇਂ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਅੰਦਰ ਹੋਏ, ਸਾਲਿਆਂ ਨੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਲਿਆ, ਪੰਡੋਕਲੀ ਸਿਰ ਤੇ ਚੁੱਕ ਲਈ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਹੁਣ ਤੁਸੀਂ ਦੋਵੇਂ ਅੱਗੇ ਟੁਰੋ, ਮੈਂ ਵਿਚਕਾਰ ਟੁਰਨਾ ਵਾ। ਕਿਸੇ ਨੇ ਪੁੱਛਿਆ ਸਾਲਿਆ ਕੀ ਹੋਇਆ ਈ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਹੈ ਦਰਦ ਲਾਲਾ ਦਾ ਜੀ ਜੀਏ ਬੜਾ ਸੋਹਣਾ, ਕਿਹੜੇ ਮੂੰਹ ਨਾਲ ਗੱਲ ਕਰਾਂ, ਕਿਸ ਕਿਸ ਦਾ ਮੈਂ ਜ਼ਿਕਰ ਕਰਾਂ, ਹੈ ਦਰਦਿਆਂ ਲਾਲਾ ਦਾ ਜੀ ਜੀਏ। ਯਾਰ ਇਹਨਾਂ ਦੇ ਸੋਹਣ ਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਸੁਣਾਵਾਂ। ਇਰਾਕ ਚੋਂ ਕਾਫਲਾ ਆਇਆ, ਸੁਣੋ ਸੁਣੋ, ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ को लाया, वाह वाह चोखे ही बंदे सन। आपने बुआ खोलिया, एक एक नाल सलाम लिया, एक एक नाल सीने नू लाया, अंदर बिठा के खादम नू फरमाया बकरी ज़बा कर, खाना तैयार हो गया। केड़ी केड़ी गल करा भजी, इमामे हुसैन लोटे विच पानी पा के मेहमाना दे हाथ पे धुआंदे ने, रसूल दा दोतरा। सारे नौकर कोल ने केड़े मुंह नाल गल करा, किस किस दा मैं जिक्र करा, बे हैदर दिया लाला दा जी, हैदर दिया अगे ला लिया। ज़ारा दा घर आ गया, दुआ शहजादियां नूं अंदर भेज के नाली हुसैन नूं आखिया मां नूं तोहफा दे देना, नाले आखना एक मुजरम बनने आया है, ओनू माफी दे दियो। ज़हरा फरमाया पुत्र अली दे ने, अली कोलों माफी मंगो। सालिया कहंदा मैं अली कोल गया, नाले आखिया मैं कलमा पढ़ लिया है, मैनू माफी दे दियो। आ फरमान लगे दोतरे मुहम्मद ने मुहम्मद कोलों माफी। सालिया कहंदा मैं हुजूर कुल गया, हजूर ने पिछे भी ध्यान मारिया, ज़ारा कुल गया है, अली कुल गया है, हुण नबी वाला आ गया है। आपने फरमाया सालिया सुन ले, ये दोतरे मेरे जरूर ने पर महबूब खुदा दे ने। ते सालिया कहंदा मैं जंगल विच चीखा मारिया, 17 दिन दे बाद आवाज आई मुहम्मद राजी हो जाए, असी राजी हो गया। फिर केड़े मुंह नाल गल करा, किस किस दा मैं जिक्र करा। उसामा बिन जैद, जैद होवे जिहड़ा हजूर दा मुंह बोलिया पुत्र है। उसामा महबूब तरीन हजूर दा सहाबी है। इमामी हुसैन फरमाते ने बीमार होए तो मैं पता लैन गया, मेरे अगे उसामा बड़ा बेदर्दी न रोया। मैं पूछा उसामा खैर ही? अर्ज की हजूर कर्जा बड़ा है, सोची पिया वहाँ तुहाडे नाने का फरमान है कि मकरूज दुनिया तो नहीं जाना चाहिए। हुसैन मुस्करा के फरमाया मेरे हुंदियां मकरूज है। आपने फरमाया मेरे हुंदियां तू मकरूज है, मैनू घर जान दे, घरों मैं वापस आऊना।
آپ نے میرے دوستو 50,000 قرضہ سی اسامہ دے سر تے حسین نے ایک ایک بندے نو بلا کے فرمایا لے اسامہ ہن راضی ہے عرض کیتی حضور پتہ لگ گیا کہ نانا بھی آلہ ہے تے دوترے بھی آلہ نہیں اللہ اللہ کیڑے موہ نال گل کرایا کس کس دا میں کیڑے موہ نال گل کرایا کس کس دا میں ذکر کرایا میں تینوں دسا کون حسین کربلا دا ٹبائے جڑے ویلے سید لباس پہن کے اپنے خیمے وچوں نکلیا سواری تے سوار ہون لگا سکینہ نکے نکے ہاتھ بن کے کہندیے جاوے سواریے جم جم جا پر ذرا مینوں جاندی واری بابا لال گل کر لین دے مینوں جاندی واری اپنے پیو نال گل کر لین دے عاشقو ذرا سینے تے ہاتھ رکھو آپ نے ویکھیا سواری نہیں ٹر دی سواری کہندیے شہزادیا او خیمے وال دھیان مار تو رسول دا دوترا ہے او رسول دی نواسی ہے میں تیری گل منا کہ او دی منا مینوں دس آئی جان شکنجے اندر جاؤں ویلن وچ گنڈا راؤ آنکھے اج راہ محمد اج رویتا ملا سید نے جدو ویکھیا میری تھی دے نکے نکے ہاتھ بدے ہوئے نے ابا جانے جم جم جا میں نہیں ڈک دی اکبر گیا مینوں مینا کسے نہیں ماریا قاسم گئی مینوں مینا کسے نہیں ماریا اون محمد گئی مینوں مینا کسے نہیں ماریا عباس دے بازو کٹے گئے نے مینوں مینا کسے نہیں ماریا ابا تو شہید ہو گیا میں یتیم ہو جاؤں مینوں جاندی واری مینوں سینے نال لا لے ابا میں تیرے سینے تے چڑھ کے کھیڈن والی تیاں والے ہو ماپیاں والے ہو ذرا غور کرو سید سواری تو تھلے اتریا اللہ ہی جان دے سید کیویں اتریا اتر کے فرمایا سکینہ بیٹی ذرا جاندی واری مینوں جفا مار لے میرے سینے تے لے دیا عرض کیتی وے بابلا جنہ تیاں دے ویر ٹھر جان او ماواں کل ٹھر جاندیاں نے جنہ تیاں دیا ماواں ٹھر جان او بابلا کل ٹھر جاندیاں نے ابا میرے پیکے بھی نہیں رہے ابا میرے نانکے بھی نہیں رہے میں کدھر جاوانگی شالا مسافر کوئی نہ تھی میں آئے ککھ جنا تو پارے ہوں تاڑی مار اڈانا میرا کامل باہو اسی آپے اڈن ہار سید نے اپنی تینوں سینے نہ لایا فرمایا تیے خیمے میں ٹر جا دوست دل ڈردہ گل کرن لگیا نکے جلاب کھول کے کہندی ہے ابا اکبر بھی نہیں بول دا ابا میرے نال قاسم بھی نہیں بول دا میرے نال چاچا یا باس بھی نہیں بول دا میرے نال نکا ویر اصغر بھی نہیں بول دا ابا میں کدے کول جاواں حسین نے آواز دے کے فرمایا زینب خیمے چو بننے آئی زینب آئی لے سکینہ نو خیمے میں چلے جا مسلمانوں کدی اپنے کرامے چ جائدہ لے لینا جدو بچہ پیو دے سینے نہ چمڑے آئے ہوئے ماں جدو انہوں لاندی ہے کیویں بلکا مار دے کیویں بچہ یا بچی رون دی ہے او دے رون دا اندار ویکھنا لئی جان دا ہوں ہے جڑے ویلے پیو دے سینے نہ لو زینب نے سکینہ نو لایا
سکینہ اگے ہاتھ بن دیا پھپھی اماں چٹ دا چٹ کھلو جا تینو ویر نہیں لبڑا مینو بابل نہیں لبڑا نی پھپھی ذرا دھیان نال ویکھ لے کون حسین جو دہکتی آگ کے شولوں پہ سویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین جس نے اپنے خون سے امت کو دھویا وہ حسین دعائے اللہ میری اور تہاڈی حاضری قبول فرمائے وما علیہ الا البلاغ